تربیت دے واسطے انہاں دی خواہشاں دے واسطے اللہ دی حد نو کراس نہیں کرنا کسے صورت دے اندر اللہ دی حداں نو قائم رکھنا ہے پتر اگر خواہش کر دے وے پھر تسی جناب مار بھی سکدے ہو سمجھا بھی سکدے ہو ڈانٹ بھی سکدے ہو کہ نا پترا اے رستہ اللہ تو ہٹ جاوے گا تیرے واسطے باعث بربادی بن جاوے گا خالی تیرے واسطے نہیں میرے واسطے بھی عذاب بن جاوے گا اس واسطے اس رستے تے نہیں ہونا کی فرمایا انما ازمائش ہے انہاں دی خواہشاں ضرورت کے مطابق تے شریعت دے دائرے دے اندر رہ کے پوری کرنی ہے جدوں انہاں دی محبت دے اندر آ گئی تے پھر مسئلہ خراب ہو گیا امام الانبیاء علماء آؤ ذرا ابتدا دا منظر دیکھو اللہ رب العزت نے فرمایا انی جاعل فی الارض خلیفہ میں زمین کے اندر خلیفہ پیدا کرنا چاہنا ہوں فرشتوں کو حکم فرمایا دسیا فرشتوں میں خلیفہ پیدا کرنا چاہنا ہوں فرشتوں نے کہا میں یفسد فیہا یا اللہ فساد کرے گا تیریاں تسبیحاں کرن واسطے اسی تے مدعو ہاں تیری حمد کرن واسطے اسی تے مجبور ہاں یا اللہ سکھاندے بھی نہیں پیندے بھی نہیں کوئی خواہشات نہیں اگر تیرا حکم رکوع ہے ساڑی قیامت اگر زندگی رکوع دے اندر ہے اگر تو شوق ہے زندگی سے شوق دے اندر ہے اگر سجدے دا ہے زندگی سجدے دے اندر ہے اگر قیام دا ہے زندگی قیام دے اندر ہے جس موقع دے جس مقام دے تیرا حکم ہونا ہے پروردگار زندگی حمل کرنے والے ہیں تیری تسبیح کرنے والے ہیں یا اللہ انہوں پیدا نہ فرما فساد کرے گا میرے پروردگار نے فرمایا جان دے رب نے انسان بنا دیتا ہے حضرت سیدنا ابراہیم علیہ السلام دنیا دے تشریف لے آئے 100 سال کی عمر ہے کہیں لکھیا 90 کہیں لکھیا 100 کہیں 100 تو بھی زیادہ عمر لکھی ہے عمر 100 سال ہے اولاد کوئی نہیں اللہ رب العزت بارگاہ میں ہاتھ اٹھائے نے پروردگار رب حب یا اللہ نے گناہ عطا فرما دے پھر رب نے فرمایا فبشر بغلام حلیم اللہ فرمایا تے بشارت دی نے ایک پتر دی حلیم بیٹے دی فرما بردار بیٹے دی اساں نے تے بشارت دی خوشخبری کہتی دی اور خوشخبری مل گئی اللہ نے پتر عطا کر دیتا جدوں پتر ملیا دل دے اندر پیار دے اولاد دا ہوندا ہے محبت ہوندی ہے فرشتوں نے آکھیا پروردگار اللہ نے فرمایا بولو بھی کہنا چاہتے ہو فرمایا تیرا خلیل خلیل ہونا سب نالوں پیارا سبحان اللہ او تیرا خلیل یا اللہ تیرا خلیل پر وہ کی کر رہا ہے وہ دے دل دے اندر پتر دی محبت آ گئی وہ دے دل دے اندر بیٹے دی محبت آ گئی ہے خلیل تیرا ہے محبت اپنے بیٹے نال کر رہا ہے فرمایا فرشتوں کسی نے جان لے ہموں نہیں پتا کہ میرا خلیل پر محبت بیٹے نال نہیں کرنا پیار خلیل میرا ضرور ہے بیٹے نال محبت بھی ہے پر وہ ساتھی نہیں وہ ساتھ اس درجے دی نہیں اے واقعہ اے مقام ابراہیم علیہ السلام والا ایک اس چیز دا بھی درس دیندا ہے مینوں تے تانوں فرمایا اے دل بنیا ہے اللہ دی یاد دے واسطے اے دل اللہ دے ذکر واسطے بنیا اس دل دے اندر اولاد دی محبت نہیں لے آونی اس دل دے اندر ماں دی محبت نہیں لے آونی اس دل دے اندر دنیا دی محبت نہیں لے آونی اس دل دے اندر بدن دی محبت نہیں لے آونی اس دل دے اندر اپنی
یارا خلیل تیرا ہے پیار پتر نہ کرنا ہے پیار بیٹے نہ کرنا ہے اللہ کا قرآن اعلان کرتا ہے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ ماذا ایک دن خواب کے اندر دیکھیا حکم ہویا کہ قربانی کرو صبح اٹھے جانور قربان کیتے 8ویں دا دن نے نامی نو پھر خواب آئی خواب دیکھیا قربانی کرو پھر اٹھ کے زیادہ جانور ذبح کر دیتے 10ویں دا دن آیا پھر خواب آئی کہ میرے خلیل جانورانی قربانی نہیں چلنی یہ شاید سب جانو پیاری ہے قربانی دینی ہے اللہ دے نبی سمجھ گئے اللہ نہ حکم آ گیا ہے اللہ کی گانا جانا میرے خلیل جڑا 100 سال دی عمر دے 100 سال زوال جڑا سا خوبصورت پتر ادا کیتا ہے جڑا سونا بیٹا ادا کیتا ہے جنی صورت بھی سونی ہے جنی سیرت بھی سونی ہے اس پتر دی قربانی کر لینا جدوں یہ گل سنی حضرت سیدہ حضرہ فرمایا میرے بیٹے نو دے اچھی خوشبو لا دے سونے کپڑے پا دے اینو ذرا پیار کر میں یاد ملاقات واسطے لے کے چلیا این ذرا سونا بنایا یار کر یار دی ملاقات واسطے اپنے یار دے نال اپنے یار دے نال ملاقات کران دی واسطے لے کے چلے آواں امام الانبیاء دے غلاموں اوے اولاد والے اللہ تعالی دنیا اولاداں نو سلامت رکھے جنہاں دیاں نہیں اللہ اس دور کو والا مان فرمائے رب صبر سے آلے اللہ دا خلیل انہوں نے اپنے بیٹے کی قربانی کرنی ہے بیویوں کی آنچوں تیار کر دے تیار کر کے ایک رسی پہ چھری لے کے نکلے نے جدو گھر کو باہر نکلنے شیطان لینے میں گیا کہ ایک اللہ دی رضا واسطے دور چلے آئے مائی صاحبہ سے کھول گیا جا کے آگیا مائی صاحبہ جان دے ہو نبی ابراہیم کی دے لے کے ڈر کے نہیں اسماعیل نو فرمایا حکم کی بانے میں اپنے بیٹے دی ملاقات اپنی رات کرانے چلے اپنے پتر دی ملاقات اپنے دوست نہ کران چلے اوتے لے گئے شیطان لے آ گیا چھری بھی لے گئے نے پتہ ہی ہاں لے گئے نے رسی بھی لے گئے نے جان دیا فرمایا ہاں میں جان نہیں ہاں شیطان نے وہاں کی جانا مائی صاحبہ ہوئے اپنے پتر نو ذبح کرنا لے گئے فرمایا پاگل ہوئے ہیں کوئی بندہ کری اپنے پتر اپنے ذبح کرنا کوئی پیو اپنے بچے نو ذبح کرتا ہے اپنے دھنا یہ جو ہو سکتا ہے اگلا جملہ سنیا کہندا ہے او آندے نے مینوں اللہ دا حکم ہویا ہے مینوں اللہ دا حکم ہویا بھائی صاحب نے کوئی جملہ سنیا کوئی ہائے نہیں کوئی سوچ نہیں کوئی وچار نہیں آپ دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا بے ایمانا اللہ